صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصبح فوازنا موعظتا بلیغتا ذرفت منها العیون ووجلت منها القلوب فقلنا كأنها موعظة مودع فأوصینا فقال اوصیکم بتقوی اللہ۔ جگاں دے پیر نے فجر دی نماز پڑھائی ہے تے صحابہ دے نے مسجد نبوی فل ہے، آقا نے واز کیتا ہے بڑا بلیغ تے عریض واز کیتا ہے۔ صحابی آندے نے ساڈے دل دہل جاندے نے، اکھاں رو پیندیاں نے، اکھاں بہ جاندیاں نے، دل دہل جاندے نے تے بہت بڑا واز کیتا ہے تے اس واز چ ایک وصیت کی کیتی ہے، فرمایا فاوصینا فقال اوصیکم بتقوی اللہ۔ او میرے صحابیو میں تھانو محمد وصیت کرنا کہ رب کولو ڈر دے رہا جے۔ راتاں دے اندر اللہ دے سامنے گڑ گڑایا کرو، اللہ دے سامنے رویا کرو، اپنے گناہاں نو یاد کر کے رویا کر۔ اللہ اللہ اللہ۔ اگلی گل سن والی ہے، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے جگاں دے پیر نے منو وصیت کی تھی اتق اللہ حیث ما کنتا، فرمایا اوے ابو ذر جتھے بھی ہوئے اوتھے اللہ دے کولو ڈردا رہی تے نیکی کر کے برائیاں مٹاندا رہی تے اچھا اخلاق دے نال لوکاں دے سامنے پیش آئی، بد اخلاقی نہ پیش نہ آئی۔ اے منع کی تاسی خواب نہ دسی، منع کی تاسی خواب نہ دسی، اے فرزندہ تینوں اس گلوں اج پئی جدائی تے پھر نہ ملیا مینوں۔ اللہ ایک ہی بن گیا ہے، دروازے سارے بند نے کدھر نو نساں، فاللہ ہن کی کراں، عرشاں تو آواز آؤندی ہے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ۔ سامعین محترم، ہما قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے
سامعین حضرات، اللہ دا ساڈے تے بہت بڑا کرم ہے، او دی رحمت ہے کہ جس مال کے حقیقی نے سانو 20 روزے رکھن دی توفیق عطا کی تھی، اور انشاءاللہ اگلے 10 بھی اللہ سانو رکھن دی توفیق دے گا۔ میں دعا کرن لگا تے تہاں سارے نے آمین کہنی ہے۔ اللہ جڑے روزے اساں رکھے نے نا، اللہ اے روزے بھی قبول کر لے تے اس روزے دی عبادات اور ذکر و اذکار اور قرآن دا پڑھنا اللہ اے بھی قبول کر لے، تے جڑے اگوں رکھنے نے اللہ وہ ایڈوانس ہی قبول کر لے۔ ماشاءاللہ رمضان ویندیاں ویندیاں ہی گزر گیا۔ جس طرح رمضان دے ایام بڑی تیزی نہ گزر گئے نے، اس طرح تیری میری زندگی دے ایام بھی بڑی تیزی نہ گزر رہے نے، لیکن اسی اس بات تو بے خبر ہاں۔ جاؤ باہر ذرا ویکھو دے صحیح، کئی لوگ نا، کئیاں لوکاں نے اس موسم چ بھی روزے نہیں رکھے، اور کئی گھر ایسے بد نصیب نے جڑے سرگی ویلے اٹھتے ہی نہیں، سری ویلے اس گھر چ کدی کو کھانا پکیا ہی نہیں، سری دا انتظام و اہتمام ہویا ہی نہیں۔ ایسے ایسے بد نصیب اور قسمت دے ہارے تے مارے لوگ نے۔ تو میں تساں احباب دے سامنے جنہ آیات نو پڑھے ہے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، جیڑا انسان اللہ کو ڈر گیا، اللہ اس انسان نو دکھاں مصیبتاں پریشانیاں ابتلاواں ازمائشاں اور امتحانات دے جال چو ایویں کٹ دے نے جویں مکھن چو آسانی نہ وال کھچ لئی جائے۔ کدی تنہائی تے اندر 2 نفل پڑھ کے او دے سامنے ذرا کاروائی پا کے ویکھتے صحیح، اللہ تیری مٹی نو سونا نہ بنائے تے مینوں پھڑ لے۔ 2 نفلاں چ اینی طاقت ہے کہ پاکستان دے ایٹم بم چ بھی اینی طاقت نہیں، پر تنہائی چ بہ کے پڑھنے نے، تنہائی چ نفل پڑھنے نے، پھر بعد دے اندر دعا کرنی ہے۔ اگر اللہ توفیق دے تو پھر الگ سجدہ کر کے رب اغفر لی 100 دفعہ پڑھنا ہے۔ پھر اللہ دی رحمت دے دروازے نہیں، انشاءاللہ میں یہ گل کہہ رہا بالیقین اللہ اپنی رحمت دے پھاٹک ہی کھول دے گا۔ وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، جیڑا انسان ساڈے کولو ڈردا ہے اسی انہوں غیب تے خزانیاں چو رزق دینے ہیں جتوں وہم و گمان بھی نہیں کردا۔ اگے دوجی شرط کی ہے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ، او دا بھروسہ بھی ساڈے تے ہوئے، فَهُوَ حَسْبُهُ، اللہ اندنے میں رب ہی کافی ہے۔ ہن اس تو اگلی آیت بھی سن لو، اگے اللہ نے بڑا ہی کمال کر دیتی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا، اللہ نے جیڑا انسان میرے کولو ڈردا ہے میں او دے واسطے دنیا دا ہر کم آسان کر دینا۔ اگے تیجی آیت بھی سنو وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا، اللہ نے جیڑا انسان تقوی اختیار کردا ہے، میرے کولو ڈردا ہے، گناہاں دی معافی منگدا ہے، میرے سامنے روندا ہے، میں او دے گناہ بھی معاف کرنا، وَيُعْظِمْ لَهُ أَجْرًا، تے میں اپنے ہاں دنیا تے آخرت چودا اجر بھی بلند کر دینا۔ دنیا ایتا ہو گئی ہیں وہ بول دے نہیں، کوئی سمجھ آ رہی ہے؟ گوڑے چھڑو تے ذرا پھر سمجھ آئے گی۔ ہے جیڑا انسان تقوی متقین نہ اللہ نو بڑا پیار ہے، تے حاجی راشد صاحب متقین دے نال اللہ نے جنت نو لازم الملزوم کر دیتا ہے۔ رب نے جنت بنائی پھبائی سجائی ہی متقین واسطے میں۔
اور کسے واسطے بنائی نہیں۔ قرآن میں جگہ جگہ تے جتھے جنت دا تذکرہ کیتا ہے نال متقین دا بھی کیتا ہے، جتھے متقین دا تذکرہ کیتا ہے نال جنت دا بھی کیتا ہے۔ آؤ نا ذرا قرآن سنو، اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين۔ فرمایا وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ، اوے جلدی کر لو اپنے گناہاں دیاں معافیاں منگ لو، اپنے رب دے کولوں ڈر جاؤ۔ جدوں تسی اللہ دے کولوں اپنے گناہاں دیاں معافیاں منگو گے، اللہ دے نے وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، میں اے دے عوض دے اندر میں تھوڑے گناہ بھی معاف کرانگا تے تھوڑے نام میں جنت بھی الاٹ کرانگا۔ وہ جنت کڈی وڈی ہے، فرمایا جڈا چوڑا آسمان ہے تے جڈی چوڑی زمین ہے، وہ جنت ایڈی وڈی ہے۔ محدثین کہیں دینے لکھیا محدثین نے جنی چوڑی زمین ہے اینو کٹ کٹ کے ہور چوڑی کر دیتا جائے تے جنت دی چوڑائی نو نہیں پہنچ سکتی، آسمان نہ ہور چوڑا ہو جائے تے آسمان بھی جنت دی چوڑائی نو نہیں پا سکتا۔ اللہ وہ جنت کی واسطے تیار کیتی ہے، فرمایا اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ، وہ جنت میں متقین واسطے تیار کیتی ہے۔ اللہ تینو متقیاں نہ بڑا پیار ہے، فرمایا ہاں ہم نو بڑی محبت ہے، فرمایا اسی جنت سجائی تے پھبائی متقیاں واسطے وے۔ اللہ متقی کون نے؟ اگے اللہ انہاں دیاں صفتاں بیان کر دینے پہ، فرمایا الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس۔ فرمایا دنیا دے لوگو او بھائیو تھلے کی تھانو پڑکنی لگی ہے، کدی باہر کدی اندر، ہن باہر ہی نہیں اندر نہ آئی، توجہ۔ فرمایا لوگو او لوگ جڑے اللہ دے راہ دے اندر خرچ کر دینے ظاہر تے پوشیدہ، اے متقین ہے۔ نمبر دو، غصے نو پی جان والے متقین ہے، لوکاں نو معاف کر دین والے متقین ہے، در گزر کرن والے متقین ہے۔ فرمایا ان تعفو ہوا اقرب للتقوی، کسے نو معاف کر دینا، در گزر کرنا، صلہ رحمی کرنا، اے زیادہ قریب تقوی دے۔ تے حضرت حسن کہہ دے رضی اللہ تعالی عنہ، اونا دی لونڈی دسترخان دے اتے لیا کے شوربے دے پیالے پئی رکھ دیئے، تے شوربے ٹھڈا لگا، شوربے دا سارا پیالہ جیڑا ہے میرے حسن دے کپڑیاں تے رڑ جاندہ ہے، تے میرے حسن نے غصے نہ ویکھے ہے، تے اگوں کی آندیے اللہ اللہ لونڈی کی آندیے والکاظمین الغیظ۔ لونڈی نے ایت پڑھی، حضرت حسن مسکرا پہندے نے، کپڑے تے سارے شوربے نہ پر گئے نے، حضرت حسن نے قرآن سنیا تے مسکرا پہ۔ لونڈی آندی ہے ہن میں تو ہور فیدہ للواں، حضرت حسن اگلی ایت دا حصہ پڑھ دیئے والعافین عن الناس۔ حسن جی اللہ معاف کرن والے انو پسند کردہ ہے۔ حضرت حسن آندے نے جا میں
تینوں معاف کر چھڑیا ہے تے لونڈیا نہیں لویا تپیا فائدہ چکنا چاہیے اگلا حصہ پڑھ دیے واللہ یحب المحسنین حسن جی اللہ احسان کرن والے انو پسند کردا ہے حضرت حسن آندے نے جا لونڈیے میں تینوں آزاد بھی کر چھڑیا ہے اے جے متقی اے جے تقوی والے اجے بھی نہیں سمجھ آئی تے میں قرآن پاک دے وچوں تیری مختلف انبیاء دے نال ملاقات کرا دیواں اللہ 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 آئیے قرآن سن لو پارا انیاں نکل آیا ہے اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں حضرت نوح علیہ السلام دا تذکرہ ہو رہا ہے نبی آدم تو بعد اللہ نے آدم ثانی آکھے ہے تے حضرت نوح علیہ السلام نو کیا ہے آندے نے کذبت قوم نوحین المرسلین اذ قال لهم اخوهم نوح الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واتیون وما اسألکم علیہ من اجرین ان اجری الا علی رب العالمین حضرت نوح علیہ السلام بھی قوم نو آندے نے تسی رب دے کولوں کیوں نہیں ڈر دے اللہ دے کولوں ڈر جاؤ اگے قرآن پاک دا ایک اور مقام حضرت ہود علیہ السلام دا تذکرہ ہو رہا ہے کذبت عاد المرسلین اذ قال لهم اخوهم ہود الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واتیون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین حضرت ہود بھی اپنی قوم نو آندے نے الا تتقون تسی رب کولوں کیوں نہیں ڈر دے اللہ اللہ بس ڈر جاؤ اللہ دے کولوں تے او دی اطاعت کرو اللہ دیاں گلاں نو منو تے میں تھوڑے کولوں کسے اجر دا سوال نہیں کردا مینوں اجر تے میرا رب بھی دے گا تسی کچھ نہیں دین جو گے حضرت صالح علیہ السلام کی آندے نے اے قرآن جے توجہ میرے وال اذ قال لهم اخوهم صالح الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واتیون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین آؤ میں ایک اور نبی نہ تھوڑی ملاقات کراواں اس نبی دا نام حضرت لوط علیہ السلام نے کذبت قوم لوط المرسلین اذ قال لهم اخوهم لوط الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واتیون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین ویخ لے نہ ویخ لے ہر نبی اپنی قوم نو کہہ رہا ہے تسی اللہ کولوں ڈر دے کیوں نہیں ایک نبی شعیب نے کی آندے نے اذ قال لهم شعیب الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ واتیون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی
رب العالمین۔ سارے نبی جنہیں بھی آئے نے اپنیاں قوماں نو ڈرا رہے نے۔ میں صدقے جاواں آ نظرہ غور کر، ایک ہور نبی نہ تیری ملاقات کرا دیواں۔ اللہ اکبر کبیرہ، اے بھی سن لو تے کتے رہ نہ جایا جے۔ حضرت موسیٰ علیہ السلام کی آندے نے پہ وَلَمَّا جَاءَ عِیسیٰ بِالْبَيِّنَاتِ، حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے قَالَ قَدْ جِئْتُكُمْ بِالْحِکْمَةِ، فرمایا لوگو حضرت عیسیٰ آندے نے میں اللہ دیاں نشانیاں لے کے آیا تے تھوڑے کول حکمت لے کے آیا وہاں۔ فرمایا وَلَأُوتِيَنَّ لَكُمْ، فرمایا او دنیا دے لوگو واضح نشانیاں میں لے کے آیا، بَعْضَ الَّذِي تَخْتَلِفُونَ فِيهِ فَاتَّقُوا اللَّهَ وَأَطِيعُونِ۔ اللہ اللہ اللہ، میں قرآن تیری عظمت تو قربان جاواں، جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے آرائیت ان کان علی الہدا او امارا بالتقوی، اسی تے اپنے نبی نو بھی تقوی دا حکم دے دیتا ہے۔ سبحان اللہ۔ اجے بھی سمجھ نہیں جے آئی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام جدوں بھی خطبہ پڑھ دے، جمعے واسطے پڑھ دے یا نکاح دا خطبہ پڑھ دے، آپ کیڑیاں ایتاں تلاوت کر دے نے، چار سن لو۔ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والے ہو اللہ دے کولوں ڈر جاؤ جویں ڈرندہ حق کے، اس حال دے اندر دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو۔ وہ قرآن دا دجا مقام یا ایوہ الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ اے کائنات دے لوگو، دنیا دے لوگو، اللہ دے کولوں ڈر جاؤ جویں ڈرندہ حق ہے۔ اللہ اللہ کی دے کولوں ڈرنا ہے جنہیں تھوانو ایک جان دے وچوں پیدا کیتا ہے۔ بابا جی آدم نو پیدا کیتا، کھبی پسلی چو اماں جی حوا نو پیدا کیتا، پھر انسانیت دا سلسلہ جاری اور ساری کر دیتا ہے۔ اگے پھر آیا وَاتَّقُوا اللَّهَ، اوے رب کولوں ڈر جاؤ، اللہ کولوں ڈر جاؤ۔ صلہ رحمی دے متعلق پوچھیا جانا جے، صلہ رحمی دے متعلق پوچھیا جانا۔ کئی بندیاں کو دولت آ جائے انہاں دی تون چ سریا بڑھ جاندا ہے، وہ کہ بھین نو بھین ہی نہیں سمجھدے، بھرا نو بھرا ہی نہیں سمجھدے۔ وہ آندے نے جو اسی ہن ہے وا کوئی ہو سکدا تے جے انہوں کو کہنا یار بھرا تیرا غریب ہے رشتہ للہ، آندا میرے معیار دا نہیں، بہن کو للہ وہ بھی میرے معیار دی نہیں، تیرا معیار کی ہے؟ دولت۔ یہ تو کنجراں کو بھی بڑی ہے، چگیاں والے نہیں باہر بیٹھے ہوندے، چگیاں والے منگن والے انہاں کو بڑا پیسہ ہوندا جی۔ یہ معیار دولت ہی ہے، دین نہیں، قرابت داری نہیں، خون نہیں، تیرے دل چ ہمدردی نہیں، خیر خائی نہیں، کادی قرابت داری ہے تیری بھائی؟ جتوں پیسہ جدے کو چنگا ہے وہ رشتہ لیندا ہے، وہ لو جی یہ بھرا غریب ہے، اینو اگر یہ کو للیا انہیں دینا کی ہے؟ تے جے اینو دے چھڑیا تے میری کڑی روٹی کدوں کھا دیا؟ آپ بھوکے مرن ڈے نے۔ فرمایا نہیں واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام،
ڈر جاؤ اللہ دے کولوں صلہ رحمی دے متعلق تھانوں سوال ہونا ہے صلہ رحمی کی ہے تیرا پائی تیرے نہ برا سلوک کردا تو چنگا کر وہ مندہ بول دا تو چنگا بول اللہ اللہ تیرے نہ مندہ ورت دا تو چنگا ورت اینو صلہ رحمی آندے نے جدو تو رشتہ داری نو توڑ کے نہیں آئیں گا جوڑ کے آئیں گا اتو آواز ہوندی ہے میں تیری عمر بھی لمبی کر دیاں گا تیرے رزق چ بھی اضافہ کر دیاں گا وَاتَّقُوا اللَّهَ اللہ دے کولوں ڈر جاؤ اگے ان چوتھا مقام جے فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اے ایمان والے ہو اللہ دے کولو ڈر جاؤ جیڑی گل کرنی جے زبان چو پکی کریا کرو پختہ گل جدو قول دے سچے زبان دے پکے ہو کے آؤ گے پھر میں تھوڑی زندگی دے عمال دی اصلاح بھی کر دیاں گا تے تھوڑے گناہوانو گڑے چ سٹ کے اتے رحمت دیاں مٹیاں پا دیاں گا جڑا اطاعت کرے گا اللہ تو دے رسول دیو قیامت دے دن بڑی کامیابی دے اندر ہوئے گا اللہ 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 اجے بھی سمجھ نہیں جے آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام تھانو سنان لگا وہاں کتے رہ نہ جایا جے اللہ فرمان دے نے جننے اگلے پچھلے لوگ دنیا تے گزرے نے اسی انہاں نو ہی کوئی وصیت کی تی سی وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتقوا اللہ اللہ دے نے تھوڑے تو پہلے جننے صاحب کتاب یہود و نصارہ گزرے نے اسی انہاں نو وصیت کیتی سی کتاباں دین تو بعد ان اتقوا اللہ پھر کہہ دیو اتقوا اللہ رب دے کولوں ڈر جایا جے اللہ دے کولوں ڈر جایا جے اجے بھی سمجھ نہیں آئی تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے صحابی حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے صلی بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصبح فوازنا موعظتا بلیغتا ذرفت منها العیون ووجلت منها القلوب فقلنا كأنها موعظة مودع فأوصنا فقال أوصيكم بتقوى الله جگاں دے پیر نے فجر دی نماز پڑھائی ہے تے صحابہ دے نے مسجد نبوی فل ہے آقا نے واز کیتا ہے بڑا بلیغ تے عریض واز کیتا ہے صحابی آندے نے ساڈے دل دہل جاندے نے اکھاں رو پیندیاں نے اکھاں بہ جاندیاں نے دل دہل جاندے نے تے بہت بڑا واز کیتا ہے تے اس واز چ ایک وصیت کی کیتی ہے فرمایا فاوصینا فقال اوصیکم بتقوی اللہ او میرے صحابیو میں تھانو محمد وصیت کرنا کہ رب کو لو ڈر دے رہے آج آئیے میں آگے چلا میرے پیغمبر خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے نے اونٹنی تے سوار نے میدان عرفات ہے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ سامنے نے تے آقا کی فرماندے نے سن لو جگاں دے پیران دے نے اتقوا اللہ ربکم او میرے صحابیو پہلی گالے وے تسی اپنے رب کو لو ڈر دے رہا جے
وَصَلُّوا خَمْسَكُمْ تے 5 نمازاں بھی پڑھ دے رہا جے وَصُومُوا شَهْرَكُمْ تے رمضان دے روزے بھی رکھ دے رہا جے وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ تے اپنے مالاں دیاں زکاتاں بھی دے دے رہا جے وَأَطِيعُوا ذَا أَمْرِكُمْ تے جڑے تھوڑے امیر نے اللہ اللہ جڑے تھوڑے وڈے نے انہاں دی اطاعت بھی کر دے رہا جے انہاں دی گل بھی من دے رہا جے یہ 4-5 کام تسی کر کے آجے آجے فرمایا میں محمد تدخل جنت ربکم یہ 5 کام تسی کر کے آؤ تقوی اختیار کر کے آؤ نمازاں 5 پڑھ کے آؤ رمضان دے روزے رکھ کے آؤ مالاں دی زکات دے کے آؤ تھانوں جڑا حکم دیتا ہے او دی اطاعت کر کے آؤ اے 5-6 کام تسی کر کے آیا جے تے جنت دی ضمانت میں محمد دے دینا وا صلی اللہ علیہ وسلم اجے بھی سمجھ نہیں آئی تے جگہ دے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ذرا گل سنن والی ہے فرماندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے من یاخذ انی ہؤلاء الکلمات فیعمل بہن او یعلم من یعمل بہن جگہ دے پیر فرماندے نے کون ہے جڑا اج میرے کو اے کلمے سکھے گا تے اگے لوکاں نو سکھائے گا حضرت ابو ہریرہ نے اللہ دے رسول میں سکھاں گا مینوں دسو میں سکھاں گا سارے صحابہ جو حضرت ابو ہریرہ گئے ہوئے اللہ اکبر کبیر پتہ ہے ابو ہریرہ 5374 احادیث تے حافظ نے سبحان اللہ تے آقا علیہ السلام فرماتے نے ابو ہریرہ آ ادھر میرا ہاتھ پکڑ لیا حضرت ابو ہریرہ نے میرے ہاتھ نو جگہ دے پیر نے پھڑ لیا تے آپ فرماندے نے ابو ہریرہ اتق المحارم تکن عابد الناس اوے ابو ہریرہ جڑے حرام کردہ کم نے انہاں کو بچدا رہی تے تو سب تو زیادہ عبادت گزار بن جائے گا اللہ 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 فرمایا ابو ہریرہ جڑے کم رب نے حرام کر دیتے نے شراب حرام ہے بدکاری حرام ہے چغلی حرام ہے غیبت حرام ہے جھوٹ حرام ہے سود حرام ہے رزق حرام تو بچدا رہی حرام کردہ چیزاں تو ابو ہریرہ بچ جائیں بچدا رہی سب تو زیادہ تو عبادت گزار بن جائے گا دوجی گل کیڑی کہی ہے آقا فرماندے نے ورزا بما قسم اللہ لکا لکن آنی اغن الناس جیڑا رزق تینوں مل جائے او دیتے کفایت کری تو سب تو زیادہ مالدار بن جائے گا انہوں آنے نے قناعت جو اللہ نے دیتا ہے وہ للو جیب سے پالو کئی منگتے نہیں ہوندے منگتے جڑے نے جنہ دا کم منگنا ہے انہوں نے 10 روپیے دیو نا تو وہ کو گالاں کٹ دے بول دے نہیں فرمایا اپنے اندر کفایت پیدا کر لے قناعت پیدا کر لے جو تینوں ملے او دیتے ہی بس رہی تے تو سب تو زیادہ مالدار بن جائیں گا اگے آئیے وَأَحِبَّ لِلنَّاسِ مَا تُحِبُّ لِنَفْسِكَ تَكُنْ مُسْلِمًا جیڑی چیز ابو ہریرہ ادھر میرے حال دیکھو جیڑی چیز ابو ہریرہ تو اپنے واسطے پسند کرنا ہے وہ اپنے یاراں بیلیاں واسطے بھی پسند کریا کر تے تو سچا مسلمان بن جائے گا یہ نہیں آکھیا کہ آپ جڑا چنگا چوکھا کھاؤ تو جڑے ملازم نے انہوں نے بعد دروازے دے بائی ہے بول دے نہیں انہوں دا کوئی حق نہیں کئی بندے اپنے ملازمہ نوکرانو اپنے نال روٹی بٹھا کے کھوانا توہین سمجھ دے نہیں آپ کپڑا چنگا پانا ہے انہوں چنگا نہیں لے کے دینا آپ جتی چنگی پانی ہے انہوں نہیں لے کے دینی بھئی جو اپنے واسطے پسند کرنا ہے وہ اپنے بیلیاں واسطے پسند کر ابو ہریرہ تو سچا مسلمان بن جائیں گا
اگے آئیے فرمایا ابو ہریرہ وَلَا تُكْسِرِ الزَّاحِكَ فَإِنْ كَسْرَةَ الزَّاحِكِ تُمِيتُ الْقَلْبَ، زیادہ نہ ہسیا کر، زیادہ ہسیں گا تیرے دل نو زیادہ ہسنا مردہ بنا دوے گا۔ زیادہ نہ سیا کر، بلکہ اللہ دے سامنے میں تھانوں بھی کہنا اللہ دے سامنے علیحدگی دے اندر رویا کرو، اپنے گناہاں نو یاد کر۔ اے جڑیاں 10 راتاں آئیاں نے نا، یہ بڑیاں قیمتی راتاں نے، انہاں راتاں دے اندر اللہ دے سامنے گڑ گڑایا کرو، اللہ دے سامنے رویا کرو، اپنے گناہاں نو یاد کر کے رویا کر۔ اللہ اللہ اللہ۔ اگلی گل سن والی ہے، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے جگاں دے پیر نے منو وصیت کی تھی، اتق اللہ حیث ما کنتا، فرمایا اوے ابو ذر جتھے بھی ہوئے اوتھے اللہ دے کولو ڈردا رہی تے نیکی کر کے برائیاں مٹاندا رہی تے اچھا اخلاق دے نال لوکاں دے سامنے پیش آئی، بد اخلاقی نہ پیش نہ آئی، جتھے گناہ کرنے نی نیکیاں بھی کریں۔ ان الحسنات ان الحسنات یذہبن السیئات، نیکی کریں گا تیریاں برائیاں نو نیکیاں تیرے نامہ اعمال چو مٹا دین گیاں۔ اللہ اللہ اللہ۔ اگے آئیے اللہ تھانوں سارے نو مکے مدینے لے جائے۔ جانتے دل کردہ جے نا، بول دے نہیں، جانتے دل کردہ اللہ ایسے مہینے ہی لے جا، اللہ ایسے سال ہی لے جا، پھر کہو اللہ جڑے ہولی آمین آدھے نہیں انہوں 10 سال بعد لے جائے۔ اللہ مدت گزری ہے سکھ دے انو جوگی سانگ بنان نو جی کردہ، تیرے کر دے دعالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردہ۔ تیرا در ویکھاں تیرا گھر ویکھاں، تیرے گھر وچ رکھ رکھ سر ویکھاں، جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمرہ نگان نو جی کردہ۔ اللہ میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے، میں شرمندہ ہم منڈرے چج کر کے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردہ۔ جیڑی مسجد تیرے پیغمبر دی نئی ریس گلاب تے امبر دی، جتھے ستائے اللہ تیرا نبی اوتھے مر کھپ جان نو جی کردہ۔ اللہ اللہ مکے مدینے دی حاضری نصیب فرما، کچھ کہہ دیو آمین۔ اللہ پاک فرمان دے نے جگاں دے پیر اکثر دعا کر دیا، دعا سن لو تے یاد کرے آجے، اللہم آت نفسی تقواہا وزکیہا وانت خیر من زکاہا۔ عرشاں والے میرے دل نو تقوی والا بنا دے، اور نبی دے دل نہ لو تقوی والا دل کدا ہو سکتا ہے؟ میں اللہ میرے دل نو پاک کر دے، تیرے تو بہتر پاک کرن والا ہی کوئی نہیں۔ دوسری دعا جگاں دے پیر کر دے، اللہم طہر قلبی من النفاق وعملی من الریا ولسانی من الکذب وعینی من الخیانہ فإنک تعلم خائنۃ الاعین وما تخفی الصدور۔ عرشاں والیا میرے دل نو نفاق تو پاک کر دے، اللہ میرے عمل نو ریاکاری تو پاک کر دے، اللہ میری زبان نو جھوٹ تو پاک کر دے، اللہ میری آنکھ نو خیانت تو پاک کر دے۔ تو جان جیڑیاں خیانت کرن والیاں اکھاں نے۔ آئیے ذرا غور کیجئے، بڑی کمال دی گل کیتی ہے، جانا ہے حج عمرے واسطے اللہ نے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى۔
زادے راہ لے کے جاؤ. سب تو بہترین زادے راہ کی تھوڑے دلاں دا بولیا جنا تقوی. قربانی آ رہی ہے نا. لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ. مینوں تھوڑیاں قربانیاں دا گوشت نہیں چاہیدا, تھوڑیاں قربانیاں دا خون نہیں چاہیدا, تھوڑے دلاں دا تقوی چاہیدا. تے تقوی ہے کی اللہ اللہ اللہ. ایک عربی دا شاعر کہندا ہے وَلَسْتُ أَرَى السَّعَادَةَ جَمْعَ مَالٍ وَلَٰكِنَّ التَّقِيَّ هُوَ السَّعِيدُ وَتَقْوَى اللَّهِ خَيْرُ الزَّادِ دُهْرًا وَعِندَ اللَّهِ لِلْأَتْقَى مَزِيدُ. یہ شاعر آندا عربی دا میں خوش نصیبی نہیں سمجھدا جڑا بندہ مال نو جمع کردا ہے, میں او دی خوش نصیبی سمجھنا جڑا رب کولوں ڈر جاندا ہے. میں او دی خوش نصیبی سمجھنا. اگے اللہ نے کہا وَلِبَاسُ التَّقْوَىٰ ذَٰلِكَ خَيْرٌ. اور دنیا دے لوگوں تقوی دا لباس پالو, اے تھوڑے واسطے بہتر ہے. اگے آئیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جس بندے دی تنہائی پا کے تنہائی دیکھو نا قرآن کہہ رہے ہیں ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. جیڑے لوگ ڈر دے نے کائنات دے اندر علیحدگی چ رب کے کول علیحدگی. کئی بندے لوکاں دے سامنے رومال ایتھے سٹیا ہے, ہاتھ چ تسبیح منکے دے منکا سٹی جان لیا, ویکھن والا کہ بلے بلے وی کوئی نیک ہے. نبی علیہ السلام نے کی فرمایا التقوی ہا ہنا ویشیر الی صدرہ. اور تقوی سینے چ زاری تقوی دی ٹینکی نہ بنو. تقوی ایتھے وے ڈر ایتھے وے رب دا. جے تنہائی دے اندر تو گناہ کری جانا ہے پھر تو متقی نہیں. لوکاں دے سامنے نیک بننا ہے. اللہ اللہ قیامت دا دن ہوئے گا تہامہ پہاڑ دے برابر کئیاں دیاں نیکیاں ہون گیاں. اے لوگ اللہ دی عدالت چاہون گے تے رب اینا دیاں نیکیاں نو پھوک مار کے اڑا دین گے. انو عربی چ ہوا منصورہ کیا جاندہ ہے. قرآن نے کیا ہے وہ لوگوں نکے نکے ذرے بنا کے اللہ اینا دیاں نیکیاں اڑا دوے گا. اے بندہ کہے گا اللہ میریاں نمازاں میریاں قربانیاں میرے صدقات و خیرات روزے حج عمرے کتھے گئے نے. اللہ دے نے دنیا نو وکھان واسطے بڑا نیک بننا ہے, منو وکھان دی واری آوندی ہی چولا مارنا ہے. اے ہن موبائل نے لوکاں دی اکثر تنہائی گندی کر چھڑی تے جدی تنہائی گندی ہے سمجھو دا بیڑا گرک ہو گیا. تے جدی تنہائی پا کے او دی میدان دی زندگی بھی پا کے بول دے نہیں. چھوٹیاں وڈیاں کل برائیاں تقوی چھوڑن سوئی کنڈیاں والی ترتی اوپر جویں ٹرے مسافر کوئی. اوے چھوٹے نو نہ چھوٹا سمجھے تے بچ بچ قدم ٹکاوے. جے فضل ہووے رب سونے دا تے لنگ سلامت جاوے. آئیے حضرت یوسف علیہ السلام دی تنہائی وال ویکھ لو. نوجوانو جوانی چ جدو گناہ دا خیال آئے تو یوسف کنانی نو ویکھ لیا کر. بی بی لے گئی ہے نا او 7ویں کوٹری دروازے سارے بند کر لے تے اے دا ایک نا خدا سی تے او دے اتے نا ایسرا کر کے نے بوت دے اتے کپڑا پا لیا. ایسرا کر کے بوت دے اتے نا جدی عبادت کر دی سی اس بوت تے کپڑا پا لیا. نبی یوسف آدھے نے بی بی یہی کرن نہیں ہے
اے یوسف یہ میرا خدا ہے نا، یہ کولو گناہ کر دیا مجھے شرم آتی. تے نبی یوسف آندے نے بی بی تیرا رب پردے پایا لک جاندا ہے، میرا رب 7ویں کوٹری چ وی ویندا ہے. تیرا رب تے پردے پایا چھپ جاندا ہے، میرا رب 7ویں کوٹری چ وی ویندا ہے. اس بی بی نے جسم ننگا کر لیا ہے، تنہائی ہے، او 7 دروازے بند نے. تے آندی ہے یوسف قالت ای تلک، تے نبی یوسف نو کی آندی ہے یوسف میرے وال ویکھتے صحیح. تے نبی یوسف کی آندے نے بی بی میں تیرے وال ویکھاں کہ ویکھن والے وال ویکھاں. نظر پہ آ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، اوے نال اشارے منع کریندا تے دیندا حال دعائی. تے کی آندے نے جد میری نو داغ نہ لائی، جد میری نو داغ نہ لائی. پترا ویکھی تیرا باپ نبی، دادا نبی، پردادا نبی تے تو آوی نبی. اوے جد میری نو داغ نہ لائی اے فرزند پیارے. نبی یعقوب منع کریندا انگلی نال اشارے. تے کی آندے نے اوے منع کیتا سی خواب نہ دسی، منع کیتا سی خواب نہ دسی. اے فرزندہ تینوں اس گلوں اج پئی ہے جدائی تے پھر نہ ملیا مینوں. اللہ ایک ہی بن گیا ہے، دروازے سارے بند نے کدھر نو نساں. فلا ہن کی کراں، عرشاں تو آواز آؤندی ہے میرے یوسف تو 7ویں کوٹری چ میرا دھیان رکھیا ہے تے میں 7ویں عرش تے تیرا دھیان رکھاں گا. اللہ اللہ ہن دوڑنا تیرا کام ہے تے تالے توڑنا میرا کام ہے. تے جیڑا بندہ تنہائی چ نوجوان عورت برائی دی دعوت دے رہی ہے، حسن و جمال دی پری پہ کرے، تنہائی دے اندر کہندہ انی اخاف اللہ. آقا فرماندے نے اللہ اس نوجوان نو قیامت دے دن اپنے عرش دا سایہ بھی دے گا. ایدہ نا تقوی. حضرت عبداللہ بن مبارک، حضرت عبداللہ بن عمر کہہ دے رضی اللہ تعالی. عبداللہ بن مبارک دا بھی ایک واقعہ ہوندہ ہے. اے نا ایک باغ دے مالی سن، مالی سن تے مالی لگ گئے بن گئے. یہ دا نا مالک آئے تو کہنے لگا اتھو نا مٹھے جے انار توڑ کے لیا. عبداللہ انہیں انار توڑ کے آندے وہ کھٹے نکلے، ہے اور گئے بوٹے نہ توڑ گیا، پھر آندے کھٹے نکلے. مالک نو غصہ آیا، عبداللہ دے منہ تے چنڈ مار دی تھی. حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ کہندے نے ماریا کیوں، تینوں اننے سال ہو گئے نے باغ دے اندر رہندیاں تینوں کھٹے مٹے بوٹے دا ہی نہیں پتا. تے عبداللہ بن مبارک اگوں کی آندے نے گل سن والی جے. اللہ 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 آندے نے منو تو راکھا بنایا چاکھا نہیں بنایا. ایک حضرت ابراہیم ادہم گزرے نے رحمت اللہ علیہ، یہ نا وقت دے بادشاہ سن. ایدہ نا تقوی کہ 24 گھنٹے باغ دے وچ رہنا تے باغ دا پھل چکھیا نہیں. اینو تقوی آندے نے. اسی تے انگور والی ریڑی تو انگور پاویں پائیے ہی لینے، ہن ادھی چٹا کو تے چیک کرن جی کھا جڑنے.
ساڑھے سے نہ غصہ اللہ حضرت ابراہیم ادم وقت بادشاہ سے یہ نہ آندے نے میرا دل کرے کہ میں رب دے نال نہ علیحدگی عبادت کرا تے رب نو میں پاواں اللہ دے سامنے گڑ گڑاواں تے لیکن وہ بادشاہی دے تخت بھی مٹھاس نہیں سی آندے نے وہ بھی چھڈن دے دل نہ کرے آندے نے ایک دن رات نو خواب آئی خواب چ کی ویندے نے ایک دن نا محل چ ستے نے تے محل دی چھت دے اوتے بندہ کوئی ٹردا پھردا او دے قدماں دی آہٹ انہاں دے کان چ پئی یہ پریشان ہو گئی میں بادشاہ دوالے پہرا لگا ہے اینے فوج دا یہ بندہ چھت تے کتھوں چڑھ گیا یہ جلدی نہ چھت دے اوتے گئے ویکھیا بڑا سونا نوجوان ہے کدی ادھر جا رہا کدی آندے ارے بھائی ایتھے کی لبدا پھرنا ہے آندا جی میں اونٹ لبنا پیا میرا اونٹ گواچ گیا حضرت ابراہیم آندے نے گل عقل دی کر کدی محلہ دیاں چھتاں دے اونٹ نہیں لینا ہونا سی تو اگوں آندا ابراہیم جی اگر محل دی چھت تو اونٹ نہیں لب سکدا محلہ چ سو کے تینوں رب بھی نہیں لب سکدا جا محل چھڑ دے جے رب لبنے سویرے اٹھے آن کے استعفیٰ دیتا استعفیٰ دے کو جتھے کوئی مزدور نہیں کھڑے ہوندے اوتھے کھڑے ہو گئے ایک بندہ آیا جی مال دی باغ دی راکھی واسطے بندہ چاہیے حضرت ابراہیم ادم اگے ہوئے کہنے لگے جی میں جاواں گا کنے پیسے لائیں گا انہوں نے کہا جی پیسے کی دینے نے روٹی کپڑے ہی لواں گا انہوں نے کہا نہیں کوئی تنخواہ کوئی گل کو بعد انہوں نے کہا کوئی نہیں بس لے گیا باغ دی راکھی کرن لگ پے 1 سال 2 سال 10 سال گزر گئے اس مالک دے گھر بھی مہمان مٹھے جے نار توڑ کے لے آوے ابراہیم وہ آندے کھٹے نکلے پھر کھٹے انہیں رکھ کے تماچا ماریا ابراہیم کھا تماچا ادہم بولے آ سن تو میرے بائی روٹی کپڑا شرط سی تیری تے میویاں شرط نہ کائی تیری اذن اجازت باجو میوہ ایک چخیندہ اوے روز قیامت طلب کریں دو میں کتھوں دیندہ میوہ تے میں چکھ لیں دا منو تو راکھا بنایا چاکھا نہیں بنایا گسے جان کے باغ چھڑ دیتا سمندر دے کنارے دے بہ گئے انہاں دے دور دا کو وزیر نکلیا ہی سیروازوں نے کہا ابراہیم وہ کتھے سمندر دے کنارے کتھے بادشاہی دا تخت او بادشاہی چنگی سی کیا چنگی ہے آندھا نہیں یہ بادشاہی چنگی ہے اگلی گل بڑی کمال حلیت الاولیاء چ لکھی ہے وہ کہنے لگا کیویں چنگی ہے وزیر آندا انہاں پھڑ کے نا سوئی سمندر چ سٹ دی تھی تے آندے نے اللہ میری سوئی چاہی دیے وہ وزیر ہسن لگ پیا ہے ویکھے نا ہے کوئی گل کہ سمندر تے سوئی تے چاہی دی اور جدوں پھر رب دا بندہ ہو جاندا ہے رب او دا ہو جاندا ہے یہ گل یاد رکھو صحیح بخاری دی روایت ہے جدو بندہ رب دا ہوندا ہے نا پھر ایتھے گمان کردا ہے اللہ اپنے بندے دے گمان بھی پوری کری جاندے نے صحیح گل جی اللہ سوئی چاہی دی اتو آواز آوندی ہے سمندر دیو مچھلیو اپنیاں منہاں دے اندر سونے دیاں سوئیاں پالو تے منہ باہر کڈ لو میرے یار نو سوئی دی لوڑ پہ گئی ہے اللہ اللہ اے کرامت کرامت چاہت ولی دا قدرت عرش والے خدا دیئے موجزے چاہت نبی دا قدرت عرش والے خدا دی اللہ نہیں منو میری سوئی چاہی دیئے ولی لالچی نہیں ہوندہ آئیے مچھلی اگے انہیں منہ کھولے ہے سوئی اپنی پھڑ لیں دے نے تے وزیر نو آندے نے دس اے بادشاہی چنگی ہے کہ وہ بادشاہی چنگی ہے جڑا رب دا ہو جاندہ کائنات ہو دی ہو جاندی ہے تقوی ایک بہت بڑا عمل ہے متقین اللہ نو پیارے حضرت عبداللہ بن عمر قید رضی اللہ تعالیٰ عنہ کھانا گھروں پکاندے نے تے مدینے تو باہر نکل جاندے نے تے جا کے دسترخوان لاندے نے لوکاں نو کٹھا کر دے نے آندے نے بھائی کھانا کھاؤ
صحابی آندے نے عبداللہ بن عمر بڑے کمزور ہو گئے، چہرے دا رنگت نہ ہو رہی، تے بیوی نے ویکھیا انہاں وکھرا کھانا بیوی نے پکانا شروع کر دیتا، پیا تہاں کھانا ہے، اے غریباں مسکیناں دا کھانا ہے جڑا تہاں باہر کھوانا ہے، اے تہاڈا ہے، انہاں باہر نکلنا اپنا کھانا بھی انہاں دے کھانے چ مکس کر دینا۔ اور ساڈے گھر کو چنگا چوکھا پکا ہوئے نا، مہمان اللہ والوں آ جان اتنے بولتے نہیں، تہیا نے انہوں نے بھی ٹائم اج ہی لگا، کہو جی مولانا اسماعیل زبی صاحب انہوں نے بھی ٹائم اج ہی لگا، چلو اتنے پرا رکھ دیو، انہیں جاندے نے پھر کھانے انہوں نے چاہ شاہ پیاؤ، لیکن اتنے اس طرح نہیں۔ عبداللہ بن عمر کھانا لے کے نکلے، کوئی بندہ نظر نہ آیا، تے چرواہا ایک بکریاں چار رہی ہے، آندے نے یا رائی الغنم تال، اوے چرواہے ارا گل سن، دسترخوان لگ گیا، اسے بھائیہ روٹی کھا، تے چرواہا کی اندہ گل سن والی جے، چرواہا اندہ انی سائمن، میں تے روزہ رکھیا جناب، میں تے نہیں روٹی کھانی۔ عبداللہ بن عمر آندے نے ہوئے اینی شدت دی گرمی تے تو روزہ رکھیا؟ آندہ جی، فرمایا گرمیاں تے روزے رکھنا ہے تے سارا دن بکریاں بھی چارنے، پھر پہاڑ دی چوٹی تے زیادہ گرمی، تے اگو آندہ عبداللہ جی میں روزے اس واسطے رکھنا گرمیاں دے قیامت نو میرا نامہ اعمال پھولیا جائے وچوں روزے نکلن گرمیاں دے۔ عبداللہ بن عمر چھاڑی یار اوتھو ایک بکری دے پھڑ کے لیا ذبح کر دے رہا، ذبح کرنے ہیں تو دوویں جنے خدا گوشت جڑا کولیاں دے بھن کے کھانے ہیں، تے تینوں جان لگا گوشت بھی دیاں گا تے نال تینوں ڈبل قیمت بھی دیاں گا۔ یہ آندہ عبداللہ جی بکریاں میریاں نہیں میرے مالک دیاں نے۔ عبداللہ بن عمر آندے نے تیرا مالک کیڑا کوئی ویندہ پیا، وہ کیڑا سامنے بیٹھا ہے، تے اگو چرواہا کی آندہ ہے، تے نال عبداللہ بن عمر آندے نے ایڈا وڈا ریوڑ بکریاں دا کوئی ایک چلی بھی جائے گی پھر کی ہے، انہوں کیڑا پتہ لگنا ہے۔ تے حضرت عبداللہ بن عمر نو چرواہا کی آندہ ہے، آندہ عبداللہ جی میرا مالک نہیں ویندہ، این اللہ منو دسو میرا رب کتے وے، میرا اللہ کتے، این اللہ میرا اللہ کتے۔ عبداللہ بن عمر دے دریچیاں نو اس گل نے ہلا دیتا، اٹھے مدینے پہنچے، پتہ کیتا کدھا ہے غلام ہے، اے جی فلانے بندے دا غلام ہے، فلان جا کے پہ گئے، ہاں میں داسے دے پیسے کنے نہیں، پیسے دیتے غلامی دے، انہوں آزاد کرایا، کہنے لگے بھی 10 بکریاں کنیاں نے تیریاں ہے، 300 بکری ہے، 300 ایدی قیمت 10 کنیاں ٹوٹل کیتا، بکریاں دے پیسے بھی دے چھڑے۔ عبداللہ بن عمر مدینے تو باہر آگے، چرواہا مدینے ہی داخل ہو رہے ہیں، آندھے نے چرواہے تیرے تقوی نے تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہے، تے آج جڑی 300 بکری ہے نا میرے لو تحفے جلائیا۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا، تیرا در چھڑ کے کتے جاواں میں، اور اب نو علیحدگی بہ کے کیا کرو اینا دنہ کیوں بھائی محبوب، تیرا در چھڑ کے کتے جاواں میں، کنو دل دا حال سناواں میں، کدے اگے ترلے پاواں میں، بوا ہور کوئی مینوں وخا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، گل بڑی باکمال جے، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ گے، بول دے رہی، اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے، تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے، سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے، ایک خیر دا چٹکا پا دے تو، اللہ اللہ تیرے در جیا در کوئی اور نہیں، اللہ تیرے در جیا در کوئی اور نہیں،
میریاں منتاں نے تیرے اگے زور نہیں، میرے پاپاں دی گٹھڑی تھول نہیں، ایک نظر حیا دی پا دے تو تے گل بڑی با کمال ہے۔ اللہ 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 مینوں اس گل تو انکار نہیں، پاپی میرے جیا وچ سنسار نہیں، تیرے جیا وی تے کوئی غفار نہیں، جا بخش دیتا ہے فرما دے تو اللہ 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 ربا آن ڈگا میں در تیرے تے رکھ آسان فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو اللہ میرے بھائیو یہ شعر یاد کر لو۔ ہاں جی وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اللہ پاک فرماندے نے قیامت دے دن جڑے متقین او نجات پا جان گے، انہاں نو کوئی غم کوئی پریشانی نہیں ہوئے گی۔ آؤ نا کہ متقی آؤں گے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ اللہ اکبر۔ مولانا مفکر اسلام جماعت دے عظیم عالم دین ایویں سمجھو سر دے والا تو لگ کے پیران دے نوہ تک علم ہی علم ہے۔ وہ تشریف لائے نے مولانا عظیم اختر صاحب، اللہ تعالیٰ انہ دی جوانی چے علم چے قوت بیانی دے اندر اللہ برکت عطا فرمائے۔ اچھی کہہ دو آمین۔ اللہ اکبر کبیرہ اندر تشریف لاؤ۔ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خالدین۔ اویلا متقی آن دے وی آئی پی پروٹوکول ملے گا۔ سلام علیکم وچ جنتاں دے عجب نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں، پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں، موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے۔ انشاءاللہ کہو ہاں جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، کستوری نال لگے وچ گارے ہونگے، ایک کٹ چاندی دی ایک کٹ سونے دی، مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف پسروری دا۔ میں کہنا اللہ جڑے 219 ہے نا، ہاں اللہ جڑے اتھے آئے سن نا 21ویں رات نو اتھے جنت بھی سامنے با دے، اللہ نے باواں گا کتے لئے اللہ بابی نے حوالہ مانگ دے نے فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم۔ اللہ نے میں تھوڑا یاراں دنیا چوی تے آخرت چوی، تے جو میں چاہنا ہو تو دنیا جے کر کے وخا، میری جنت جو تو چاہے گا میں تینوں عطا کر دیاں گا۔ ایتھے میری چاہت جنت تیری چاہت
उत्थे की मिलेगा? पुजी हुई मच्छी दी मेहमानी होवेगी, सदा रहन वाली उत्थे जवानी होवेगी। जायके मच्छी दे लजीज ते करारे होणगे, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे। अगली गल मैं हुण तां करनी है, मैनू अज ना भाई इमरान साहब ने स्पैशल कहा, स्पैशल अजे तक मैं किन्नी दफ़ा तुहाडे को आया, कदी मैं कोई ऐलान किया? बोलो तो सही की होया? नहीं ना किया। अज मैनू इन्हें स्पैशल कहा कि तुहां मरकज़ बैतुल ममूर का ऐलान करना है। इन्हां भाई इमरान साहब ने, मैं नहीं कहा, इन्हां कहा। क्यों जी दसो? है हाँ जी, इन्हां ने अज बड़ा घुट के कहा, नप के कहा। मैं क्या छड्डो, पैसे इन्ने हुंदे को नहीं, साडी शख्सियत के हिसाब नाल, ज़ात के इतबार नाल पैसे इन्ने हुंदे को नहीं। 20-25 हज़ार रुपया रहन दो, दफा करो, की ऐलान करके करना? आंदे ने जिन्ने भी होण बहरहाल करना है तुसीं। हुण बई दसो, हुण तुसीं मेरी कोई मेहमान आ, मैं तुहाडा ते मेहमान की मेहमानवाजी तो करनी चाहिए ना, बोलते नहीं। मैं तुहानूं इन्ना कुरान सुनाया, किते जन्नत दे तुहानूं हुलारे दे रहा, कदी कुछ सुना रहा, तो तुहानूं भी चाहिए अल्लाह दे घर नाल तावन करना। पता है उस घर से कितना पैसा लग गया? 32 करोड़ रुपया लग चुका है। 3.5 करोड़ का AC लवाई छड़िया, जिहड़ा क्लीन पै रहा है, जिहड़ा रोज़त मिन रियाज़िल जन्नह च मस्जिद नबवी च विछया, उसका एस्टीमेट लगा है 55,84,000 रुपया। मैं दिखाया इमरान भाई को। तो इस तरह अलहमदुलिल्लाह उसका जिहड़ा फ्रंट का काम हो रहा है, उसका 18 लाख रुपया लगा है। तो लिहाजा मेरे भाईओ, मैं चाहना तुसी ना भी ना तावन करो, मैं 1 मिनट बाद गल वो फिर भी बन जाना है। मैं चाहना कि उस मरकज़ के अंदर थोड़ा हिस्सा पे पैना चाहिए, बोलते नहीं, पैना चाहिए कि नहीं? और जिहड़ा बंदा अल्लाह का घर बनांदा है ना, अल्लाह उन्होंने क़यामत के दिन अपने अरश के पाए का गुआण देणगे, ते रब दे दोए पाए सज्जे ने, खब्बा है ही कोई नहीं। हुण केड़ा बंदा जिहड़ा सब तो पहले आंदा है मैं 5,000 10,000 किन्ने देना? कोई है पूरे मजमे च जिहड़ा हज़रत उस्मान दा इंशाअल्लाह मैं मुसाफिर भी हाँ? 20,000 माशाअल्लाह माशाअल्लाह 20,000 की नाम है? उमर भाई। अल्लाह ताला इन्हों सेहत दे जी, अल्लाह इन्हों नेक स्वाले औलाद भी दे। भाई इमरान साहब के भी 2 भाई ने जिन्हों की औलाद कोई नहीं, एक भतीजा है, 5 भांजे ने। अच्छा भांजे ने, इन्हों की औलाद भी कोई नहीं। अज दुआ कर छड़ो हाँ यार, जिहड़ा रब बगैर माँ बाप तो आदम नूं पैदा कर सकता है, बगैर बाप तो ईसा नूं पैदा कर सकता है, 120 साल की उम्र च ज़करिया नूं दे सकता है, तो साडे भाईयां नूं नहीं दे सकता? बोलते नहीं, भाई इमरान दे भाइयों नहीं दे सकता? दुआ करो फिर आमीन उच्ची कहो। 21वीं रात है, रमजान है, ताक रात है, और इंशाअल्लाह कबूलियत की घड़ी है। अल्लाह इन्हां तिन्ना भाइयों नहीं, जेड़े जेड़े मजमे च बे औलाद ने, अल्लाह नेक औलाद नसीब कर दे। कह दो आमीन। अल्लाह अकबर। हाँ जी, हुण होर साथी केड़ा है जेड़ा सुना देने? पैसे दे दिओ, पैसे तुसीं देंदे कोई नहीं। हाँ हाँ माशाअल्लाह, अल्लाह भी बरकत पाए। 1000 2 कितना जी? हाजी यूनुस। हाँ बस दई जाओ, ले आओ ना माशाअल्लाह। लो जी मेरी सिफारिश भी आ गई है। अल्लाह ताला ये असल च ना ये उमरे दे दोवें साडू ने। माशाअल्लाह माशाअल्लाह। हाजी साहब, हाँ जी सारे साथी, कोई साथी हिस्सा पाने तो बगैर ना जाए। मेरा ख्याल कहना जिंदगी का पहला वाकया मैं तकरीर तो बाद अपील करना गया, वरना 2.5 साल काम शुरू रहा मैं किसी तकरीर तो बाद अपील नहीं की। किन्ने जुमे इतने मैं पढ़ाए ने? बोलो लियाओ लियाओ माशाअल्लाह। अल्लाह थोड़ा देना कबूल फरमाए। सारे नहीं उठते पे, उठना चाहिए सारिਆਂ ਨੂੰ, लेकिन जेड़े नहीं देणगे मैं समझांगा कि उन्हां दा माल अल्लाह नूं पसंद नहीं, तां नहीं वो दे रहे। बोलते नहीं, बोलते नहीं। लियाओ, अल्लाह ताला थोड़ा देना अपनी बारगाह च कबूल फरमाए। उच्ची उच्ची कहो आमीन। लियाओ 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 लियाओ, मीह पा दिओ। ओए अल्लाह दा गुआन चाहिए, हाथ चुको जिन्हां नूं रब दा गुआन चाहिए।
ہاتھ چکو جنہوں اللہ دا گوان چاہیے ایمانداری نہ یہ جیبا چ پاؤ ہاں 10,000 روپیہ اور کون نے ساتھی اچھا تو ہاں کنیا دا کرانا ہاں اچھا 10,000 زمان بھائی کوئی ہے 50,000 لاکھ والا بھی ہے کوئی 20-30,000 والا بھی ہے ایڈا بڑا ہو سے رمضان دا مہینہ ہے اٹھیے ماشاءاللہ اچھا 2,000 روپیہ بھائی عمران دے دیا اٹھو اٹھو ماشاءاللہ اللہ تھانو جزا دے باہروں باہر ساتھی باہر والے نہیں اٹھتے پہ یہ تقریر اپنا عظیم اختر صاحب دی ادو ہی شروع ہونی ہے جدو میں تھوڑی جان چھڈنی ہے تو ہن میں شعر لگا سنان پیسے نہیں تسی لیا رہے اجے ویکھ لو سارے اٹھتے نہیں پے اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے کاف کون دیاں منزلہ اجے پیلیاں سل ہن پتہ لگے گا نا کیڑا بندہ جڑا 50,000 دا اعلان کردا ہے کیوں جی بھائی عمران صاحب پتہ تے ہن لگنا ہے جنوں نبی نہ پیار ہے نبی دی شان دے شعر سن کے پھر پتہ لگے گا کنوں پیار ہے اور میں نالے بھی وعدہ کرنا دعا کرانگا اللہ اس بندے نو جڑا 50,000 لاکھ دا اعلان کرے انہوں اللہ عثمان دا ساتھ دے جنت چھے ویکو کڈی وڈی دعا کر چھڑی ہے دعا کرانگا میں سفر چھے میری دعا قبول ہوندی ہے تھانوں میں دس دیا اگلے دن نا سیالکوٹ ساڑھے بھائی شاہ دیڑھ صاحب نے انہاں دیا 3 بچیاں سن تو منو کہن لگے جی پسروری صاحب ہمیں بیٹھے KFC دے ہوتے نا وہ کھان ڈے سا کوئی بروس جیا تو کہن لگے جی دعا کرو 3 پریشن ہو گئے نے 3 بچیاں نے چوتھا انہوں نے تے رب اگے دعا کر دے ہو سا کہ اللہ منو بیٹا دے دے تو میں انہوں کہا پیلسن تے کاغذ لیا ہوں ہی لکھ کے میں سین کر دینا اللہ تینوں بیٹا دے گا تے رب نے بیٹا ہی دیتا ہے ہاں جی ماشاءاللہ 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 کی نا ہے نا اچھا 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 ماشاءاللہ عثمان حاجی سعید صاحب ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالیٰ جی انہاں دا دینا قبول فرمائے ہون 1 لاکھ والا بھی بندہ تیار ہونا چاہیے 20,000 والا بھی ہو گیا 10,000 والا بھی ہو گیا 50,000 والا بھی ہو گیا تے لاکھ والا رہ گیا ہے نہیں دار نہیں کرنا جی نقدو نقد ہی ہونا میں شعر لگا سنا کاف کون دیاں منزلہ اجے پیلیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی بیبیاں بھی ہوتے آئیاں نے میرا گھر بیبیوں تھوڑے لو 1 روپیہ کھوٹی چوانی بھی نہیں آئی سب تو زیادہ پیسے بیبیاں نے دیتے نا اسلام بڑھ چڑھ کے تعاون کیتا بیبیاں لو کوئی روپیہ نہیں سانو مسئول ہویا تو لہذا اللہ تعالیٰ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور تسا ماشاءاللہ دل کھول کے تعاون کیتا ہے اللہ تھوڑا تعاون قبول فرمائے اور اس مرکز نو تھوڑے ساریاں دی نجات دا سبب اور ذریعہ بنائے اللہ اس مرکز نو آباد بھی رکھے مرکز بیت المعمور نو تھانو پتہ ہے بیت المعمور ہے ہی نہیں کسے دا نا یہ اللہ نے دکھایا ہے مرکز بیت المعمور شیخ نو پتہ کتے ہوئے بیت اللہ دی جتھے چھاتے اتے بیت المعمور ہے فرمایا اتو اگر ڈگے تو بیت اللہ دی چھاتے ڈگے گا وہ فرشتیاں دا حرم ہے جیڑا فرشتہ ایک کری ورد ہے ویچ عبادت کرنے واسطے قیامت تک کو دی پھر واری نہیں ہونی جے نہ آئے تو پھر تو ہی دینے بندے آ تو چھاڑ دے ہوئے جھوٹ بولنے سارے اختیار میرے اللہ کولنے
ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਉਸ ਦੀ ਰਜ਼ਾ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ ਭਾਵੇਂ ਲੱਖ ਹੰਝੂਆਂ ਦੇ ਮੋਤੀ ਰੋਲ ਨੇ ਸਾਰੇ ਅਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ ਅੱਲਾ ਧੀਆਂ ਦੇਵੇ ਪੁੱਤ ਦੇਵੇ ਉਸ ਦੀ ਰਜ਼ਾ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਕੌਣ ਪੁੱਛੇਗਾ ਭਾਵੇਂ ਲੱਖ ਹੰਝੂਆਂ ਦੇ ਮੋਤੀ ਰੋਲ ਨੇ ਸਾਰੇ ਅਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ ਕਿਵੇਂ ਤਾਰਿਆਂ ਦੇ ਅੱਲਾ ਨੇ ਨਗੀਨੇ ਜੜੇ ਨੇ ਵੇਖਤੇ ਸਹੀ ਕਿਵੇਂ ਆਸਮਾਨ ਖੜੇ ਨੇ ਉਹ ਥੰਮਾ ਥੁੰਮਾ ਨਾ ਕੋਈ ਦਿੱਤੇ ਥੱਲੇ ਪੋਲ ਨੇ ਸਾਰੇ ਅਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ ਪਾਣੀ ਤੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਖਲਾਰ ਛੱਡਿਆ ਬੱਦਲਾਂ ਚੋਂ ਪਾਣੀ ਦਾ ਫਵਾਰਾ ਕੱਢਿਆ ਸਮੁੰਦਰਾਂ ਚੋਂ ਕੱਢੇ ਮੋਤੀ ਰੋਲ ਰੋਲ ਨੇ ਸਾਰੇ ਅਖਤਿਆਰ ਮੇਰੇ ਅੱਲਾ ਕੋਲ ਨੇ ਤੇ ਗੱਲ ਬੜੀ ਬਾ ਕਮਾਲ ਲਾਜਵਾਬ ਜੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ रब वेखो कर है कमाल छड़िया एक एक दाने विचों सिट्टा कढ़िया जिमीदार कट्ठे कीती जांदे बोलने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने ते गल बड़ी बाकमाल लाजवाब चिड़ी ते ममोले भी शंगारे रब ने मोरा उत्ते रंग किवें चाड़े रब ने कोयल ने सुनाए मिठे मिठे बोलने सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने ओ बंदिया तू रब नालों नाता तोड़िया जिन्हें तेरा एक एक जोड़ जोड़िया अखां विच जड़े मोती गोल गोल ने सारे अख्तियार मेरे ओदे तो इलावा किसे कोल नहीं अल्लाह ताला सानू सारियां दा आना कबूल फरमाए हजरत मेरे शेख मेरे मोहतरम मेरी जिंद जान मेरे जिगर दे टोटे मौलाना अजीम अख्तर साहब इंशाअल्लाह बड़ा ही इल्मी बड़ा ही पुर मगज पुर तासीर इंशाअल्लाह खिताब फरमानगे सारे साथी इन्हां दा खिताब सुन के जाओ इंशाअल्लाह बहुत ज़्यादा नालच भी इजाफा हुंदा है ते इंसान दा ईमान भी वधदा है व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाह Zed